اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ پروگرام صبح بخیر لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے کہ تسی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ جناب، صبح بخیر، صبح دا آغاز ہو چکا الحمدللہ، اور تہاڈی وی صبح دا خوبصورت آغاز یقیناً ہو چکا ہونا۔ اللہ پاک تہاڈیاں صبح تے شام نوں بہترین توں بہترین بناوے۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دی براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے، ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جناب، میں اج 5 منٹ لیٹ ہاں، ایہدے واسطے میں معذرت خواہ ہاں کہ میں جناب تھوڑا جیہا لیٹ ہاں کسے وجہ توں جناب۔ تے انشاءاللہ تعالیٰ اج دی جیہڑی براڈ ہے بہت خوبصورت ہون والی ہے۔ صبح بخیر، تہاڈی صبح ہو چکی ہے جناب، تہاڈی صبح کس طریقے ہوئی ہے، صبح دا آغاز تسی کس طریقے کردے ہو جناب؟ تہاڈی اپنی روٹین ہے اک، ساڈی اک اپنی روٹین ہے۔ الحمدللہ صبح ہو چکی، تصور علی وی نہا کے جناب تیار ہے۔ کدے سکولے جانا؟ تے ایڈا ساجھرے نہاون دا تینوں کی ہو گیا؟ براڈ تے آون پر۔ لو جناب، تصور علی نہا کے جناب صبح صبح آ گئے نیں براڈ تے۔ آکھے جی براڈ تے آنا ہے اسی، تے اس واسطے نہا کے تشریف لے کے آ گئے نیں۔ جناب آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جاوید اقبال صاحب جناب ساڈے نال آئے نیں، آکھدے پئے نیں السلام علیکم۔ بے حد شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا تہاڈا جناب۔ صبح بخیر، صبح بخیر پروگرام تسی ویکھدے پئے ہو۔ جاوید اقبال صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ہمیشہ ساڈی براڈ تے آندے ہو اور ساڈے جناب مان ودھیندے ہو۔ براڈ لائک کر دینا۔ جتنے کہ احباب براڈ تے تشریف فرما ہو رہے ہو، اللہ پاک تہانوں دن دگنی رات چوگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اقبال حسن، اقبال حسن جناب تشریف لے کے آ گئے نیں۔ جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں جناب۔ اقبال حسن ساڈے پیارے بھائی آکھدے پئے نیں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ براڈ نوں لائک کر دینا جناب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ دن دو گنا تے رات چار گنا اللہ پاک ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ جناب تشریف لے کے آئے نیں بھائی محمد فیاض عطاری صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم۔ جناب محمد ایان عطاری صاحب آ گئے نیں، جی آیاں نوں، خوش آمدید آکھدے پئے نیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ تہاڈا بے پناہ شکریہ۔ آکھدے پئے نیں کی حال چال نیں جی؟ الحمدللہ اسی بالکل خیریت نال۔ تصور علی کیا حال ہیں جناب؟ تہاڈے کول حال پچھ رہے نیں، تہاڈے کی حال چال نیں جی؟ آج تو تصور علی کا بھی دیدار ہو گیا۔ بالکل جی، دیدار، تصور علی دا جیہڑا دیدار ہے، اوہ جناب نہا کے آیا کہ میں جناب براڈ تے بہنا، اس واسطے ٹھنڈے پانی نال نہا کے ایہہ جناب تہاڈے کول بندہ حاضر ہے۔ صبح بخیر جناب، صبح دا آغاز ہو چکا ہے اللہ دے بابرکت نام توں، اک خوبصورت مسکراہٹ توں تہاڈی یقیناً صبح دا آغاز ہو چکا ہونا ہے۔ اور میں بڑا شکر گزار ہاں بھائی محمد فیاض عطاری صاحب، محمد ایان عطاری صاحب اور جناب جاوید اقبال صاحب، بھائی محمد اقبال حسن صاحب تے جناب ساڈے نال تشریف لے کے آئیاں نیں محترمہ منت، منت تشریف لے کے آئیاں نیں، آکھدیاں پئیاں نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ تہاڈا، صبح بخیر۔ تہاڈا صبح دا آغاز ہو چکا ہونا، یقیناً تہاڈی صبح دا آغاز ہو چکا ہے اور بڑی خوبصورت مسکراہٹ دے نال تسی اپنی صبح دا آغاز کر چکے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ آکھدے پئے نیں، کیا حال ہیں جی انکل جی؟ الحمدللہ میں بالکل ٹھیک ٹھاک ہاں میری پیاری بیٹی، تسی سناؤ تہاڈے کی حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تسی بالکل خوش باش ہوسو اور اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر فرما رہے ہوسو۔ تصور علی صاحب جناب وعدے دے مطابق آئے نیں، براڈ تے آئے نیں۔ ہم نے ابھی ولاگ دیکھا جی، بے حد شکریہ۔ تہانوں ولاگ کیسا لگا ضرور تسی جناب کمنٹ باکس کر کے۔ ہم نے سب سے پہلے، تہاڈا میسج ساڈے تک جیویں شو ہویا، اسی تہاڈا میسج شامل کر لیا۔ بھائی محمد ایان عطاری صاحب، تسی ناراض نہیں ہونا۔ ہم نے ابھی ولاگ دیکھا جی، تہاڈا بے پناہ شکریہ۔ الحمدللہ میں بھی ٹھیک ہوں۔ بالکل جی، تسی وی ٹھیک ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرماوے۔ الحمدللہ جی، تسی ولاگ ویکھیا، مینوں بڑی خوشی ہوئی۔ جناب، کل اسی اک دعوت واسطے گئے ہوئے سی، بھائی محمد فیاض عطاری صاحب دے چھوٹا جیہا بچہ محمد ایان عطاری صاحب نے سانوں دعوت واسطے بلایا۔ اوہنے ساڈی بڑی سیوا کیتی جناب، ساگ تے مکی دیاں روٹیاں تے اوہ پکھنڈی حلوہ، مکھنڈی، مکھنڈی کہ پکھنڈی؟ مکھنڈی حلوہ۔ تصور علی، توں تاں مڑ گیا نہیں ہے جناب، بڑیاں اوتھے رونقاں لگیاں ہوئیاں جناب۔ مکھنڈی حلوہ تے نال مکی دیاں روٹیاں، سرسوں دا ساگ، مکھن، نال جناب گاجر دا حلوہ۔ ہائے ہائے، کمال، منہ پانی ہن وی آ رہیا جناب۔ لیکن ساگ اوہناں نے ساڈے نال دے کے سانوں بھیجیا ہے۔ تے ہاں جی۔ سارا کی کرسیں؟ جناب اقبال حسن صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ ساگ جناب ساڈے کول پہنچ چکا ہے بھائی محمد فیاض عطاری صاحب دے۔ خوبصورت جناب اوہناں طریقے نال ساگ بنایا، تسی وی لاگ وچ ویکھ سکدے ہو۔ ساڈے تیکر پہنچ چکا ہے، جسے نے کھانا ہے تے جناب حاضر ہے۔ اب منت کو بھی ساگ بھیج دو آپ۔ منت واسطے ہی تے میں ساگ لے آیا واں۔ منت مینوں دسے تے سہی تے میں ضرور ساگ بھیج دیواں گا۔ منت اچھی بچی ہے اور بڑی کیوٹ بچی ہے۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اقبال حسن صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ جناب، اللہ دا نام توں فیر کریے آغاز اج دا۔ تھوڑی جہی گل بات وی کرنی ہے۔ اوہ جیہڑا کہ لاس اینجلس دے اندر جیہڑی اگ لگی ہوئی ہے، اوہ سارا شہر سڑ گیا، لیکن اک گھر بچ گیا۔ کیوں جی؟ اوہ کیوں بچیا؟ سارا شہر سڑ گیا، چار چفیروں سڑ گیا تے درمیان چ اک گھر بچ گیا۔ اوہ مسلمان دا گھر آ، اوہدے اندر قرآن حکیم موجود آ، جیہدی وجہ نال اوہ گھر بچ گیا۔ تسی فوٹوز میں لاواں گا ویڈیو، تسی فوٹو ویکھ لینا بعد وچ کہ اوہ اک گھر بچ گیا، باقی سارا سڑ گیا۔ اگر کوئی جناب، یا رب العزت، اگر ساڈے کول کوئی غلطیاں ہوندیاں نیں، اسی انسان ہیں، انسان ہون دے ناطے انسان کولوں غلطی ہو جاندی، تے ساڈے کول اگر کوئی غلطی ہو گئی تے جناب، یا رب العزت سانوں پیارے حبیب دا صدقہ معاف فرما دے۔ منت آکھدیاں پئیاں نیں کہ اچھا انکل جی، میں صفائی کر لوں، ورنہ میں نے اچھا، مما سے ڈانٹ پڑے گی۔ مما سے میری بات کروانا۔ میں تیری مما نوں ضرور آکھساں کہ اس چھوٹی جہی بچی تینوں کیوں تسی ایڈے اوکھیاں کماں تے لایا ہویا تے کیوں اینوں ڈانٹ تسی پئے لیندے ہو۔ تہاڈا بے پناہ شکریہ، لیکن کم کرنے چاہیدے نیں، کم بچیاں نوں اچھے لگدے نیں۔ کم اگر ہنے نہیں سکھو گے تے فیر کدوں سکھو گے؟ اوکے جی، اللہ حافظ جی۔ بالکل، اللہ حافظ جی تہانوں، تہاڈا خدا حافظ۔ براڈ ضروری نہیں ہے، تہاڈے کم دھندے جیہڑے نیں، کم کار نیں، اوہ ضروری نیں۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ جناب تصور علی صاحب کولوں گل بات دا آپاں آغاز کردے۔ بسم اللہ توں اپنی گل بات دا آغاز کردے نیں اور اوہناں کولوں اج سوال جواب کرنے آں جی۔ السلام علیکم تصور صاحب۔ وعلیکم السلام۔ تصور علی صاحب، کی حال چال نیں تہاڈے؟ ٹھیک، اللہ شکر۔ کل محمد ایان عطاری صاحب تہاڈا بڑا پچھ رہے ہن، اوہناں نوں کی آکھو گے؟ اوہناں کول حال احوال تاں اوہناں دا تاں پچھو۔ محمد ایان عطاری تہانوں ویکھ رہے نیں، اوہناں دا سلام دعا لوو نا، سارے احباب نال لوو۔ السلام علیکم تمام احباب نوں۔ جناب تصور علی صاحب آکھدے پئے نیں کہ السلام علیکم، وڈی ساری ہوں۔ تسی جی وڈے سارے ہو۔ بالکل جی، بچیاں نوں تے ایویں لگدا کہ اسی وڈے ہاں، لیکن ماں باپ کول کدی پچھ لینا، تہانوں بچے ہی سمجھدے نیں۔ انکل جی، چھوٹی نہیں ہوں، بڑی ہوں۔ 21 سال کیہڑی عمر ہے ہن جی، تسی وڈے ہو تاں۔ چلو بہرحال تسی وڈے سارے ہو، تسی خود آکھ رہے ہو، بہرحال ساڈے واسطے تاں تسی بچے ہی ہو۔ نیندر آون توں پہلے تیرا نام لیا سی، کھلی اکھ تے پہلے تیرا نام لیا سی، اور جیون پینڈا اودوں کرنا سوکھا لگے، جد وی اوکھے ویلے تیرا نام لیا سی۔ بہت شکریہ جناب، جتنے کہ احباب۔ اچھا تصور صاحب، ہاں جی۔ دوسرا، اج صبح صبح تسی نہاتے ہو، اوہدی وجہ کی؟ براڈ تے آنا۔ براڈ تے آون پروں بھئی صاف ستھرا ہو کے بندہ اپنا کم دھندا کرے۔ آؤ ویکھو جی، سلام آ گیا۔ محمد ایان عطاری صاحب آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ۔ اچھا جی، تسی سوال کرو جی، تہانوں تصور علی جواب دیوے گا، جیہڑا سوال تسی پچھنا چاہ رہے ہو، تصور علی کولوں۔ ایہہ جناب بڑا بندہ ہے جناب، سوالاں دے جواب۔ تصور علی جی، اگوں دسو نا جی۔ جی، بسم اللہ کراں۔ میں آکھ، جی، بسم اللہ کراں۔ ایان ہے۔ اقبال حسن صاحب آکھدے نیں، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، تصور علی صاحب۔ لو جی، تہانوں سلام دا جواب دے رہے نیں اگوں۔ ہن بسم اللہ توں شروع کر، تیرا سبق یاد ہووے۔ منت نے ایان کو آج کے ولاگ میں دیکھا ہے۔ بالکل جی، اوہناں نے اج دے ولاگ وچ محمد ایان عطاری نوں ویکھیا۔ بسم اللہ توں شروع کرو نا جی، براڈ سوہنی ہو جاسی، فیر میں آپے اگاں شروع کر دیساں۔ سبق یاد ہو جائے مینوں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محمد احسان، مطلب شوکت بھائی، شوکت بھائی آئے نیں عمان توں ساڈے نال، آکھدے پئے نیں، السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ صبح بخیر۔ جناب، تہانوں وی صبح بخیر، صبح دا سلام تہاڈے تک پہنچ گیا۔ اج یقیناً تسی محمد ایان عطاری نوں، محمد فیاض عطاری نوں تسی ولاگ وچ ویکھ چکے ہووو گے۔ یقیناً تسی شوکت بھائی تسی ویکھ چکے ہووو گے۔ اوہناں نے جناب ساڈی کل دعوت کیتی، ساڈا بڑا اوہناں نے ساڈے نال جناب ساڈی بڑی سیوا کیتی۔ اللہ پاک اوہناں دے دسترخوان وچ، اوہناں دے بچیاں وچ برکت پاوے۔ کل ایان نے تصور علی کو اور اپنے چاچو کے لیے چھٹی کی تھی۔ بالکل جی، اوہ آکھدے پئے نیں کہ کل میں تہاڈے واسطے چھٹی کیتی ہے، لیکن تصور علی نہ آ سکیا اور میں تے جناب اپنے وعدے دے مطابق اینی سردی دے وچ وی مینوں جانا پیا۔ میں کہیا چل بچے دا دل رہ جاوے تے میں ضرور گیا واں۔ میں وعدہ خلافی نہیں کردا جی، وعدہ خلافی بالکل، وعدہ خلافی غلط بات ہے، سمجھ آ رہی؟ میں وعدہ کیتا، میں وی۔ ہیں؟ میں وی وعدہ کیتا بلاڈ تے سسو۔ تسی، اچھا، تسی وعدہ کیتا، تسی براڈ تے۔ انہاں نے وعدہ خلافی نہیں کیتی، انہاں نے میں وعدہ کیتا براڈ تے، میں صبح اس وقت اویل براڈ تے اوہ آ گیا۔ جناب، السلام علیکم چاچو جی اور تصور علی صاحب، تہانوں محمد فیاض صاحب آکھدے، اپنا محمد ایان صاحب آکھدے پئے نیں، السلام علیکم۔ محمد ایان بیٹا، سلامت رہو۔ رات کو فیاض بھائی جلدی چلے گئے تھے۔ بالکل جناب، انہاں the package میرے خیال ہے اوہ مکا ہویا، جیہدی وجہ نال اوہ جلدی چلے گئے۔ اچھا جناب، تسی اگے شروع کرو۔ قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد: وما أرسلناك إلا رحمة للعالمين. أنا مدينة العلم وعلي بابها، الحسين مني وأنا من الحسين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأزواج سيدنا محمد وبنات سيدنا محمد وبارك وسلم وصل عليه. ناد عليا مظهر العجائب، تجد هنا لك في النوائب، كل هم وغم سينجلي، بعظمتك الله بنبوتك يا محمد۔ وبولایتک یا علی، یا علی، یا علی۔ ایہہ پڑھ۔ وبولایت۔ وبولایتك يا علي، يا علي، يا علي، أدركني ولا تتركني في سبيل الله۔ شاباش۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دار چار یارم، تابع اولاد علی، مذہب حنیفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ ابوبکر صدیق پر صداقت کو ناز ہے، عمر فاروق پر عدالت کو ناز ہے، عثمان غنی پر شرافت کو ناز ہے۔ جی، جی، اک منٹ جی، ایتھے تسی اپنا جاؤ، پردہ لے، دودھ لے۔ جی ناظرین، تصور علی صاحب ہنے آ رہے نیں، چھوٹا جیہا کم ہے، تے جناب تہاڈی خدمت وچ ہنے حاضر ہو جاندے نیں ان شاء اللہ تعالیٰ۔ بھائی محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ جی اوہ تصور علی جناب، اوہ آ رہے نیں، واپس آ رہے نیں اوہ، کیونکہ دودھی آ گیا تے انہاں نے دودھ لینا، تے دودھ لیون واسطے برتن لیون گئے نیں تے ہنے واپس لوٹ کے آ رہے نیں۔ محمد فیاض عطاری صاحب، محمد ایان عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی ساڈی براڈ توں یقیناً ساریاں لوکاں نے جناب وی لاگ ویکھ لیا ہونا، جیہدے وچ محمد ایان عطاری وی نیں اور محمد فیاض عطاری صاحب وی نیں۔ اور انہاں نے جناب ساڈی کل بڑی سیوا کیتی، ساڈے واسطے انہاں نے بڑا اہتمام کیتا۔ اقبال حسن صاحب، ماشاءاللہ، ماشاءاللہ جناب آکھدے پئے نیں۔ اقبال حسن صاحب، تسی خصوصی وی لاگ ویکھنا ہے ضرور، تسی وی لاگ ویکھ لینا۔ اور باقی لوک وی جیہڑے نیں، وی لاگ اپلوڈ ہو چکا ہے تے اوہ تسی ضرور وی لاگ نوں وی ویکھنا ہے۔ تصور علی صاحب ہنے آ رہے نیں، ان شاء اللہ تعالیٰ اوہ تہانوں مزید اگے لے کے چلن گے۔ برتن لے کے آ جاؤ۔ دو چار شعر میں وی پیش کر دینا۔ اور باقی تہانوں میں دس رہیا سی کہ جیہڑا لاس اینجلس دے اندر جیہڑا جناب ہو رہیا معاملات، اوہ اللہ دا عذاب ہے سدھا سدھا۔ اوہ اللہ دا عذاب ہے، اور اس اللہ دے عذاب دے اندر ہویا کی ہے کہ جناب پورا شہر جل کے راکھ ہو گیا، لیکن اک گھر بچ گیا۔ میں تھوڑی دیر توں بعد ویڈیو اپلوڈ کراں گا، تسی آہ ماچس چک دے۔ ویڈیو اپلوڈ کراں گا جناب، تسی اوہ ویڈیو ویکھ لینا۔ اک مسلمان دا گھر بچ گیا، باقی جتنے کہ کافر ہن، ساریاں دا سڑ گیا جناب گھر۔ اور اوہ گھر بچن دی جیہڑی ریزن ہے، اوہ ایہہ ہے کہ اوہدے اندر قرآن مجید جناب۔ ہاں، الحمدللہ، اللہ پاک دا لکھ لکھ واری شکر ہے کہ اسی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت ہاں اور سانوں ایہہ بڑا اعزاز حاصل ہے۔ میں چاچے نال کر لیساں جی۔ ہاں جی، تسی چائے پینی؟ چائے پینی؟ آواز نہیں آئی۔ بالکل جی، آواز اسی خود میوٹ کیتی ہوئی کہ ساڈے کول دودھی آ گیا۔ دودھی آون نال جناب ایہدی فیر تصور علی دی والدہ وی آ گئی اور سارے بچے وی آ گئے، انہاں نے دودھ لیا۔ فیر تصور علی اسے واسطے اودھر گئے ہوئے ہاں۔ آواز ہن تہانوں یقیناً آ رہی ہونی۔ تصور علی صاحب، اتھوں اگے شروع کرو۔ ابوبکر صدیق پر صداقت کو ناز ہے، عمر فاروق پر عدالت کو ناز ہے، عثمان غنی پر شرافت کو ناز ہے، مولا علی شیر خدا پر شجاعت کو ناز ہے، حسین ابن علی پر شہادت کو ناز ہے۔ ہن واپس مڑ دوبارہ ایہو پڑھ۔ ایہو۔ بندۂ پرور۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دار چار یارم، تابع اولاد علی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ ہن اگے پڑھ، صدیق اکبر پر۔ مڑ۔ ہاں۔ ابوبکر صدیق پر صداقت کو ناز ہے۔ ہاں، ہن سن۔ ابوبکر صدیق پر صداقت کو ناز ہے، خدا کا بندہ نبی کا دلبر صدیق اکبر، صدیق اکبر۔ خدا کا بندہ نبی کا دلبر صدیق اکبر، صدیق اکبر۔ کوئی نہیں ہے تیرے برابر صدیق اکبر، صدیق اکبر۔ کوئی نہیں ہے تیرے برابر صدیق اکبر، صدیق اکبر۔ کبھی جو دیکھا تو غار میں ہے، وہی نبی کے مزار میں ہے۔ مزار وہ جو کہ ہے منور صدیق اکبر، صدیق اکبر۔ مزار وہ جو کہ ہے منور صدیق اکبر، صدیق اکبر۔ کبھی جو مشکل میں دین آئے، تیرے عمل پہ یقین آئے، تو مسکراتا ہے گھر لٹا کر صدیق اکبر، صدیق اکبر۔ تو مسکراتا ہے گھر لٹا کر صدیق اکبر، صدیق اکبر۔ صدیق اکبر پر صداقت کو ناز ہے۔ جی جی۔ صدیق اکبر پر صداقت کو ناز ہے، عمر فاروق پر عدالت کو ناز ہے، عثمان غنی پر شرافت کو ناز ہے، مولا علی پر انمول وظیفہ ہے، ولیوں کا طریقہ ہے، انمول وظیفہ ہے۔ ناد علیًا مظہر العجائب، تجدہ عون لک فی النوائب، کل ہم و غم سینجلی، بعظمتک یا اللہ، وبنبوتک یا محمد، وبولایتک یا علی، یا علی، یا علی، ادرکنی ولا تدرکنی فی سبیل اللہ۔ حیدر کرار پر، مولا علی پر شجاعت کو ناز ہے، مولا علی پر شجاعت کو ناز ہے۔ اور علی ولی نوں جیہڑے وی مندے نیں، مشکل اوہناں دے نیڑے نہیں آ سکدی۔ جنہاں علی دا ورد پکا لیا اے، ہار اوہناں دی کنڈ نہیں لا سکدی۔ تے منن والے دے آخری ساہ ہوون، موت متھے تے وٹ نہیں پا سکدی۔ نعرہ حیدری خضر توں مار تے سہی، بازی غیر دے ہتھ نہیں جا سکدی۔ مولا علی پر شجاعت کو ناز ہے، مولا علی پر۔ علی کے نام سے جلتے ہو تو یوں ہی سہی، میں قدم قدم علی کے گیت ہی گاؤں گا۔ خدا تجھے محشر میں جہنم پھینکے گا، میں نام لے لے کر یہیں تمہیں جلاؤں گا۔ مولا علی پر، سندے پئے؟ ہاں جی، پڑھو۔ حسین ابن علی پر شہادت کو ناز ہے۔ حسین ابن علی پر، ذرا ڈٹ کے آکھ نا۔ حسین ابن علی پر شہادت کو ناز ہے۔ حسین ابن علی پر۔ دستار مصطفیٰ کی امین۔ نہیں، ایہہ پڑھو نا، ایہہ پڑھو۔ نہیں، نہیں، انج نہیں۔ تسی ترتیب نال پڑھدے آؤ میرا بچہ۔ ہاں، حسین ابن علی پر شہادت کو ناز ہے۔ حسین ابن علی پر، حسین ابن علی اتے شہادت ناز کردی اے۔ پڑھ۔ عبادت ناز کردی اے، امامت ناز کردی اے۔ واہ۔ حسین ابن علی عاشقی دی انتہا کیتی۔ واہ۔ حسین ابن علی اتے میرے رب دی مشیت ناز کردی اے۔ واہ، واہ، واہ۔ حسین ابن علی انسانیت دی آبرو رکھی۔ واہ۔ حسین ابن علی اتے سیادت ناز کردی اے۔ واہ، واہ۔ حسین ابن علی عظمت ودھائی ابن آدم دی۔ حسین ابن علی اتے فراست ناز کردی اے۔ حسین ابن علی دسیا جیویں قرآن دا پڑھنا۔ حسین ابن علی اتے تلاوت ناز کردی اے۔ حسین ابن علی واحد بہادر اس دنیا دا۔ حسین ابن علی اتے شجاعت ناز کردی اے۔ حسین ابن علی ڈر خوف باطل دا مٹا دتا۔ حسین ابن علی اتے صداقت ناز کردی اے۔ واہ۔ حسین ابن علی توقیر بخشی اے حیاتی نوں۔ حسین ابن علی اتے رسالت ناز کردی اے۔ حسین ابن علی نوں میری روح دا سلام ہووے۔ واہ، واہ، واہ۔ حسینی فکر شالا میری رگ رگ وچ ملام ہووے۔ ملام ہووے۔ حسین ابن علی اتے شہادت ناز کردی اے، مقتل بھی پریشاں ہے اور خنجر بھی شرمندہ ہے۔ شرمندہ ہے۔ خولی، ابن زیاد، شمر شرمندہ ہے۔ کہتے ہیں ہم نے تو کاٹ ڈالا تھا حسین، پھر بھی زندہ ہے۔ حسین ابن علی اتے شہادت ناز کردی۔ حسین تیرا جواب کوئی نہیں، تیرے محب نوں عذاب کوئی نہیں، تیرا مخالف جتھے وی ہووے کرے عبادت ثواب کوئی نہیں۔ حسین ابن علی اتے شہادت ناز کردی اے۔ حسین ابن علی اتے، پڑھو تے سہی۔ میں پڑھاں؟ ہاں جی، تسی شروع کیتا ہویا۔ اللہ تعالیٰ تصور علی آپ کو دن دگنی رات چگنی ترقی دے۔ تہانوں بڑی دعاواں مل رہیاں نیں۔ پڑھو، پڑھو۔ حسین ابن علی اتے شہادت ناز کردی ناز کردی۔ عبادت ناز کردی اے، امامت ناز کردی اے۔ ہویا۔ حسین ابن علی عاشقی دی انتہا کیتی۔ حسین اتے میرے رب دی مشیت ناز کردی اے۔ حسین ابن علی عظمت ودھائی ابن آدم دی۔ حسین ابن ایہہ ہو گیا۔ مڑ ایہنوں جسے پڑھی جاندا نا پورا، فیر آکھنا ہوندا، حسین ابن علی اتے شہادت ناز کردی اے۔ ایتھوں لگا پڑھنا۔ دستار مصطفیٰ کی امینہ ہے فاطمہ۔ ہاں۔ عصمت کا دو جہاں میں خزینہ ہے فاطمہ۔ تاریخ کہہ رہی ہے بیٹوں کے باوجود سرور کی تو اولاد نرینہ ہے فاطمہ۔ اس گھر کی عظمتوں کا بھلا کیا بیان ہو، جس گھر کی چار سالہ سکینہ ہے فاطمہ۔ آتی ہے صدا روضہ رسول سے، آباد تیرے دم سے مدینہ ہے فاطمہ۔ واہ، آباد تیرے در سے مدینہ، آباد تیرے دم سے مدینہ ہے فاطمہ۔ علی کا لال پیمبر کا چین زندہ ہے۔ علی کا لال پیمبر کا چین زندہ ہے۔ جناب زہرا کا نور عین زندہ ہے۔ علی کی لاڈلی بیٹی، تیری عظمت کو سلام، سنا ہے تیری وجہ سے حسین زندہ ہے۔ علی کی لاڈلی بیٹی، تیری عظمت کو سلام، سنا ہے تیری وجہ سے حسین زندہ ہے۔ علی کا لال پیمبر کا چین زندہ باد، جناب زہرا کا نور عین زندہ باد۔ اور ہے جس کی رگوں میں پاک لہو، بس وہی پکارے گا، ہر ایک کہہ نہیں سکتا حسین زندہ باد، ہر ایک کہہ نہیں سکتا حسین زندہ باد۔ حسینیت نال۔ منسلک تھی۔ پڑھ، پڑھ، پڑھ۔ حسینیت نال توں منسلک تھی، یزیدیت دا توں چھوڑ کھاتا۔ حسین فضہ کوں ماں سڈیندا ہے، یزید پھپھی کوں نہیں سنجاتا۔ ہاں جی، حسینی ہو کے یزیدی کم ول دھیان دیویں تاں مرضی آلا ایں۔ توں ہر جواہری تے ہر نشئی نوں امان دیویں تاں مرضی آلا ایں۔ اوئے نشہ یزیدی کریندے وتن، نشہ حسینی تاں کر نہیں سکدے۔ یزیدی جیندے وی مویاں لیکھن، حسینی مر کے وی مر نہیں سکدے۔ یزیدی جیندے وی مویاں لیکھن۔ ایہہ ویکھو نا جی، تہاڈے کول اتنا مواد ہونا چاہیدا اے۔ جسے آوے نا، صدیق اکبر پر صداقت کو ناز ہے، ایہہ تے صدیق اکبر دی شان اے، تہانوں شعر آنے چاہیدے۔ جسے آوے نا، عمر فاروق پر عدالت کو ناز، ایہہ تے تہانوں شعر آنے چاہیدے۔ سمجھ آ رہی؟ ایہہ سارے ہن اگاں پڑھو، کوئی اک ادھا شعر پڑھو۔ حمدیہ شعر آندا اے؟ کوئی حمدیہ شعر پڑھ۔ پڑھاواں؟ پڑھا۔ حمدیہ شعر تسی ایہہ پڑھ لو کہ دھیاں پتر یا غلہ دیندا اے۔ دھیاں پتر یا غلہ دیندا اے۔ خضر او اکو۔ خضر او اکو۔ اکلا دیندا اے۔ اکلا دیندا اے۔ وسیلہ اللہ دے بندے بندن، وگرنہ ہر شے اللہ دیندا اے۔ وسیلہ اللہ دے بندے بندن، وگرنہ او ہر شے اللہ دیندا اے۔ اچھا جناب احسان بھائی، بے حد شکریہ تہاڈا۔ شوکت بھائی، تسی بڑی داد نال نواز رہے ہو، بچے دا دل جیہڑا اے نا جی، او باغ باغ ہو گیا۔ تہانوں جناب، تہاڈی جیہڑی تسی داد بھیج رہے ہو ساڈے تیکر، اسی شامل کردے جائیے۔ جناب آکھدے پئے نیں کہ محمد فیاض عطاری صاحب فرما رہے نیں، حسین زندہ باد۔ علی، علی دا اوہ ذکر کر، علی دا نام لینا وی عبادت ہے، علی دا چہرہ ویکھنا وی عبادت ہے، میرے آقا دی حدیث پاک ہے۔ اور جناب تسی بڑی داد نال نواز رہے ہو۔ چل دروازہ بند کر کے۔ نعرۂ رسالت یا رسول اللہ، نعرۂ حیدری یا علی یا علی۔ اقبال حسن صاحب جناب بڑی داد دے رہے نیں، اوہ لے گئے نیں۔ اب بننا دی ویا۔ جناب بڑی داد نال نواز رہے نیں۔ بھائی محمد فیاض عطاری صاحب نے علی علی دا ورد کیتا وے۔ محمد ایان عطاری صاحب نے تہانوں کیا بات ہے، ماشاءاللہ، بہت خوب، بہت اعلیٰ۔ جناب تہانوں بڑی داد مل رہی ہے۔ آئے ہائے، کمال ہو گیا جی، داد مل رہی ہے جناب، داد، داد، داد وی مل رہی، امداد وی مل رہی جناب۔ اللہ تعالیٰ تصور علی آپ کو دن دوگنی رات چوگنی ترقی دے۔ بھائی محمد فیاض عطاری صاحب تہانوں دعاواں بھیج رہے نیں۔ تصور علی، ایان پوچھ رہا ہے کہ سائیکل کہاں کھڑی کی ہے؟ لو جی، دسو جی۔ برآمدے۔ برآمدے کیویں؟ برآمدے۔ دسو نا فیر اوہناں نوں بھئی سائیکل برآمدے چ کھڑی کیتی سی جناب، آ کہہ رہے نیں، تھوڑا جیہا بولنا سکھو۔ واہ جی واہ، کیا بات ہے جناب تصور علی۔ لو جی، تہاڈی اج ووٹ، راتی تسی جتے ہو، ہن فیر تسی اوسے کام نوں۔ جناب، مینوں پتا تسی تصور نال محبت کرن لگ پئے ہو۔ تصور نوں بڑیاں داداں مل رہیاں جناب۔ میرے شعر تے کسے اک بندے وی نہیں آکھیا۔ سبحان اللہ۔ لے، واہ جی واہ، کیا بات۔ اقبال حسن صاحب، بہت شکریہ۔ تصور علی، ایان پوچھ رہا ہے کہ آپ نے، وہ میسج ہٹ کے مڑ لوٹ کے آ گیا۔ ماشاءاللہ جناب، بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ سائیکل جناب ایہنے کھڑی کیتی ہے اور راتی ساری رات اٹھ اٹھ کے سائیکل نوں ویکھدا وی رہیا، ویکھدا وی رہیا۔ صبح اٹھ کے سائیکل نوں نوا کے، تیل تول لا کے، اوہدیاں ہن بریکاں سیٹ کروانیاں سو تے جناب آپ وی نہا لیا، کیونکہ سائیکل ہی دھوون لگیاں آپ ہی گندا ہو گیا، ایویں ہے نا؟ فیر ایہنوں آپ نوں نہاونا پیا۔ بھائی جان، وہ ساہیوال میں بارش ہو رہی ہے۔ بالکل جناب، ساہیوال وچ بارش ہو رہی ہے جناب، تسی ٹھیک فرما رہے ہو، بارش ساڈے کول وی ہے، چھوٹی چھوٹی کنی۔ یار، اتھے دھپ نکل ہوئی۔ دھپ تے ہو سکدا نکل آوے، لیکن فی الحال تے موسم بارش دا ہی بنیا ہویا ہے۔ اور جناب احسان بھائی، شوکت بھائی، لاس اینجلس دے اندر جیہڑی اگ لگی ہے، اوہدے وچ میں اج ویکھ رہیا سو خبراں، اک گھر بچ گیا۔ اور تحقیق کیتی گئی کہ ایہہ گھر کون ہے، تے پتہ چلیا کہ اوہ مسلم گھرانہ ہا، جس دے اندر قرآن پاک موجود ہا اور باقی ساری اگ لگی ہوئی۔ اوہ درمیان وچ اک گھر بچ گیا تے اگ اجے جاری و ساری ہے، اگ رکی نہیں۔ اگلے 2 دناں تکر جیہڑا محکمہ موسمیات نے ایہہ پیشن گوئیاں کیتیاں نیں کہ ہو سکدا ہے کہ اگلے 2 دناں تکر ایہہ ہواواں جناب تبدیل نہ ہوون، ہواواں اسے طریقے چلدیاں رہون۔ اگر ہواواں اسے طریقے چلدیاں رہیاں تے لاس اینجلس جیہڑا ہے اوہ جناب اوہ تے سڑ کے تے اوہ تے کولا ہو ہی چکا ہے۔ باقی امریکہ نوں وی جناب خطرہ ہے کہ انہاں دا وی بڑا زیادہ نقصان ہووے گا۔ ہک تہانوں ہور وی وچ میں گل شامل کردا چلاں، اگلے 4 دناں تک ایہہ ہواواں، تصور علی رات کو سائیکل نوں جپھی ڈال کے ستے نیں۔ بالکل جی، جپھی والی گل ہے تے میرے سائیکل دے کول منجی گھتو۔ صبح صبح سویرے تصور علی خود بھی نہایا ہے اور اپنی سائیکل کو، پہلے سائیکل نوں نوایا سو جی، بعد وچ خود نہایا تے ٹھنڈے پانی نال۔ گرم پانی توں جناب ایہنوں ڈر لگدا ہے، آہندا میں گرم پانی نال نہیں نہا سکدا، میرا جسم سڑ جاوے تے کون ذمہ دار ہے؟ جیہڑا قدرتی پانی اوہدے نال میں نہاونا ہے۔ ایہہ جناب تصور علی صاحب، بڑی گل ہے جناب، نہاتا ہے صبح صبح۔ اچھا، آپاں گل پئے کردے آسے، انہاں نے جناب ایہہ اگ لگی کیویں؟ ہاں جی، اگ لگی کیویں، ایہہ انہاں نوں نہیں پتہ لگ رہیا، امریکہ والیاں نوں۔ تینوں تے مینوں کیویں اتھے بیٹھے نوں پتہ لگ جائے بھئی اگ نہیں، عذاب اللہ دا پے گیا انہاں تے۔ تصور علی، فلسطین دے نال کی کردے رہے نیں؟ ظلم تے بربریت ہوندی رہی۔ اک چھوٹی جیہی بچی نے آ کے آکھیا کہ ٹھیک ہے، تسی ساڈی مدد نہیں کر رہے ہو یا سانوں مار رہے نیں، میں اتھے جا کے اللہ نوں شکایت کراں گی۔ تے اوہنے اللہ نوں شکایت کر دتی جے۔ اس واسطے جناب جیندا وی دل دھڑکیا ہے نا اس معاملات وچ فلسطین دے متعلق، اوہ اپنے آپ نوں محفوظ سمجھے تے جیہڑے طاقت ہون دے باوجود جناب اکھاں نوٹ کے بیٹھے رہے، اوہ اپنا جناب عذاب نوں، ہور کیہڑا عذاب اڈیکی جاندے ہو؟ چپ چپیتے بیٹھے لوکو، سوچو کھاں، کیہڑا ہور عذاب اڈیکی جاندے ہو جناب؟ عذاب، ایہہ جیہڑی لاس اینجلس دے اندر جیہڑی اگ نے تباہی مچائی ہے، ایہہ اجے تک رکن والی نہیں ہے، اگے مزید وی چل رہی ہے۔ اور آکھدے پئے نیں کہ اسرائیل جیہڑا ہے، اوہ دباؤ ہیٹھ آ گیا مسلم ممالک دے، تے جنگ بندی کرنا چاہندا ہے۔ اور اسی تاں آہنے آں کہ یا اللہ، جیہڑے نیں انسانیت جیہڑی ہے، اوہ بچ جاوے۔ انسانیت دا جیہڑا قتل عام ہو رہیا، جیہڑا اتنی بربریت ہو رہی ہے، کی اک دوسرے کول لینا چاہندے نیں، مینوں سمجھ نہیں آ رہی اس گل دی۔ جناب، جیو اور جیون دیو۔ احسان بھائی، پورے امریکہ میں آگ ہونی چاہیے۔ پورے امریکہ چ اگ لگ چکی ہے جی، ہونی چاہیدا تاں مطلب ایہہ ہے بھئی ہن ہووے تاں۔ اگ تاں اتھے لگ چکی، اگ اپنے پورے زور شور نال دسدے پئے نیں کہ 70 کلومیٹر فی گھنٹے دی رفتار نال جناب اوہ ٹریول کر رہی ہے۔ ہن تسی خود دسو کہ جناب 70 گھنٹے فی تے اوہ کتنا ایریا کور کر گئی۔ کل تیکر جناب جیہڑیاں خبراں ہن، اوہ ایہہ ہن کہ 120 کلومیٹر تیکر اگ پھیل گئی ہے۔ اور جیہڑی کل دیاں خبراں ہن، اوتھے وڈے وڈے جیہڑے برج ہن، اتوں ویکھ، تہانوں میں جیہڑی اگلی گل دسنا چاہ رہیا بھئی کول سمندر چل رہیا ہے، اوندا بھلا اوہ پانی کیوں نہیں استعمال کر رہے؟ دماغ چیک کر انگریز دا، اوندا پانی اوہ کیوں نہیں چیک کر رہیا؟ کیونکہ جیہڑا سارا سسٹم ایہناں دا سیوریج دا یا سارا سسٹم اگ بجھاون والا ہے ایہناں دا، فائر بریگیڈ دا، اوہ اینجلس اندر ہی ہے، لاس اینجلس اندر۔ اگر اوہ پانی چھڈدے نیں نا دوسرے دا، سمندر دا پانی اوتھے لے کے جاندے نیں تے سمندر دا پانی ہوندا کھاری، نمکین ہوندا ہے۔ اوہنے کی کم کرنا؟ اوہناں دے پیپ اوہنے خراب کر دینے نیں۔ اوہ پاؤندیاں سار ہی 3 منٹ دے اندر اندر اوہنے زنگال پکڑ لینا۔ اوہ پیپ خراب کرے گا۔ بعد جدوں اوہ پانی مارن گے نا، تے جیہڑی جگہ تے اوہ پانی جا کے رک گیا، اوہ جناب زمین وی تباہ ہو جانی، اوتھے فیر بعد وچ فصل نہیں ہوندی۔ اس واسطے اللہ نے ایسا نظام اوہناں دا بنایا ہے کہ اوہ سمندر دا پانی وی استعمال نہیں کر سکدے۔ اپنی باری پہ چیخ رہے ہیں، اپنی باری پہ چیخے مگر دیکھیے، میری باری پہ لوگوں نے چپ سادھ لی۔ سارے الزام کانٹوں کے گھر پھینک کر مہکے مہکے گلابوں نے چپ سادھ لی۔ اللہ دی لاٹھی بڑی بے آواز ہے، ایہدے کول ڈرنا چاہیدا۔ کریے تاں وی ڈریے، نہ کریے تے جناب تاں وی ڈریے۔ اپنی باری تے جناب اوہ چپ سادھ کے، بالکل تسی بھائی محمد فیض عطاری صاحب، تسی ٹھیک فرما رہے ہو۔ ہن اپنی واری آئی تے جناب چیکاں نکل گئیاں نیں۔ ہن جھل کے کھاون، ہن انج نہ کرن۔ اللہ دی طرفوں عذاب وی بندے دے بھیجے ہوئے نہیں، جنہاں نے دعویٰ وڈا وڈا کیتا سی۔ اس واسطے آ نا، غرور دا سر ہمیشہ نیچا ہوندا ہے تے غرور نہیں کرنا چاہیدا جناب انسان نوں۔ اوہناں نے آکھیا سی کہ ساڈا جیہڑا لاس اینجلس شہر ہے نا، اگر اس تے کوئی حملہ کردا ہے تو کوئی 4 مہینے لگن گے۔ اس تے کوئی حملہ نہیں کر سکدا۔ بڑا مضبوط تے بڑیاں بلڈنگاں نیں تے بڑیاں عمارتاں نیں مضبوط بنائیاں گئیاں، اس تے کچھ وی نہیں ہو سکدا۔ تے جدوں اللہ پاک نے فیر اپنا عذاب بھیجیا ہے تے جناب اوہ اتنے دن تک بڑی دور دی گل ہے، 2 دن وی برداشت نہیں کر سکے، پورا لاس اینجلس سڑ کے تے سواہ ہو گیا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ صبح بخیر، تسی صبح دے پروگرام وچ تشریف لے کے آ چکے ہو تے ساڈے نال تصور علی وی موجود نیں اور بڑیاں سوہنیاں سوہنیاں گلاں سنا رہے ہن۔ تصور علی صاحب شعر وی پیش کر۔ بالکل درست کہا آپ نے، بالکل جناب، میری گل نال تسی تصدیق پئے کردے ہو۔ اللہ دی لاٹھی بڑی بے آواز ہے۔ ہاتھی والے دا کی حال ہویا سی پتہ ہے؟ ہاتھی والا پتہ کی کہندا سی کہ میں جانا ہے تے خانہ کعبہ نوں مسمار کر دینا ہے۔ ایہہ ساڈیاں بچیاں نوں، ساڈیاں ایہہ غیر مذہب نوں ایہہ کہانیاں لگدیاں سی۔ ایہہ کہانیاں لگدیاں ہن کہ انج کیویں ہو سکدا ہے جناب، اوہ گئے تے انج کیویں ہو سکدا ہے جناب، ایہہ فلاں عذاب، ایویں کہانیاں بنی ہوئیاں نیں۔ جس طریقے کہ ایتھے اک انجینئر وی بڑا متحرک ہے، اوہ مرزا جہلمی، اوہ وی انج نہیں ہو سکدا جی، انج کیویں ہو سکدا؟ بھئی اوہ تیریاں اکھاں نہیں ویکھیا تے انج کیوں نہیں ہو سکدا؟ انج ہو سکدا ہے، کیونکہ اللہ چاہوے تے ہر شے ہو سکدی۔ ہاتھی والیاں نے جناب بڑا غرور کیتا، اوہناں آکھیا اسی خانہ کعبہ دی دیواراں جیہڑیاں نیں نا، ہنے مسمار کر دینیاں نیں۔ اوہنے جناب اوہ ہاتھی لے کے جدوں گیا، سب توں پہلے اوہنے کی کیتا؟ جناب عبدالمطلب، پتہ ہے عبدالمطلب کون نیں؟ ہاں جی، دادا حضرت محمد۔ پورا نام چنگی طرح ادب نال لوو۔ حضرت محمد صلی اللہ علیہ وآلہ۔ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دادا نیں۔ اللہ تعالیٰ صاحب ویلکم ہو گیا جناب۔ السلام علیکم، صبح بخیر جناب، صبح بخیر پروگرام دے تسی موجود ہو جناب، تہاڈا خیر مقدم کرنے آں، جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں۔ اچھا جناب، اوہناں نے نا جناب عبدالمطلب دے اٹھ پہلے پکڑ لئے بھئی لڑے گا۔ آپ گئے، آپ نے فرمایا، میرے اٹھ واپس کرو، خانہ کعبہ جانے تے خانہ کعبہ والا جانے تے تسی جانو۔ جدوں فیر اوتھے گئے تے چھوٹے چھوٹے پرندے آئے نیں، چھوٹے چھوٹے ابابیل۔ قرآن مجید دے اندر سورۃ فیل موجود ہے، پڑھ لینا۔ اوہناں نے اوہناں نوں نیست و نابود کر دتا۔ ایہہ ہاتھی والیاں دا حال ہو رہیا ہے ایسے طریقے ہن۔ براق لشکر۔ ابرہہ دا، بالکل جی، ابرہہ دا لشکر آ جناب۔ السلام علیکم باجی صغریٰ اور اللہ دتا۔ جی تہانوں بھائی محمد فیاض عطاری صاحب جناب تہانوں جی آیاں نوں، ویلکم تے سلام پیش کردے پئے نیں، بے حد شکریہ تہاڈا۔ کل اسی جی ایہناں کول گئے ہاں جناب، اوتھے ساڈی دعوت آہی اور ایہناں نے سانوں اوہ ساگ اسی نال وی لے کے آئے، ہن ساگ نال ناشتہ کرنا ہے۔ ساگ بڑا VIP بنیا ہویا اور ساگ ساڈے پنجاب دی ثقافت دا اک حصہ ہے اور مکی دی روٹی تے ساگ ایہہ سانوں جناب کل کھاون نوں ملیا ہے اور لذیذ آ جناب۔ اسی پاکستان دے اندر پنجابی جیہڑے لوگ ہو، تسی فخر کرو، ساڈیاں تاں ساگ تکر خالص نیں، ساڈے تاں جناب ساگ وی خالص نیں، اوہناں دے میکڈونلڈ وی خالص نہیں نیں۔ اوہدے وچ وی چربیاں تہانوں ملنیاں نیں کھان نوں، یا اوہناں وچ کوئی مردار دا گوشت ہو سکدا ہے، لیکن ساڈا ساگ خالص ہے، ساڈی مکی دی روٹی خالص ہے، ساڈیاں خوراکاں خالص نیں، ساڈی لسی زندہ باد۔ کیوں جی؟ ساڈی لسی، اسی تے بھئی لسی دے نعرے لاونے نیں، چاہ دے نہیں۔ چاہ ولایتی چھوہری ہے، جیہڑی لسی ایہہ ساڈی دیساں دی رانی ہے۔ جناب آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا سلام پہنچ گیا سارے دوستاں۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ اوہ جواب دے رہے نیں بھائی محمد فیاض عطاری صاحب دے سلام دا۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، اللہ پاک سلامت رکھے۔ محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، "مہربانی آپ کی۔" بالکل جی، ایہدے وچ مہربانی والی کوئی گل نہیں، جیندا کھائیے اوہدا گائیے۔ جناب، اللہ پاک نے اگر نعمتاں بھیجیاں تے اللہ دا شکر ادا کرنا چاہیدا ہے نا۔ تے جے اللہ نے سانوں ہتھ دتے نیں، اسی اللہ دا شکر ادا کریے، اللہ نے اکھاں دتیاں، اسی اللہ دا شکر ادا کریے۔ ہر دانہ، اگر چھوٹی چھوٹی نعمت دے اتے وی اللہ دا شکر ادا کرنا چاہیدا ہے۔ اور شکر کرن والیاں نوں اللہ پاک بہت زیادہ نوازدا ہے۔ تے جناب، تسی ساڈے نال اوتھے، اسی تہاڈے گھر آئے ہاں، تساں سانوں اس طریقے دے نال ویلکم آکھیا کہ دل راضی ہو گیا۔ وعلیکم السلام فیاض صاحب۔ اللہ دتہ ایڈی جناب، تہاڈا بے پناہ شکریہ، تسی براڈ تے ہو جناب اور صبح بخیر پروگرام ویکھ رہے ہو۔ "بھائی، تھوڑا سا ساگ ہماری طرف بھی بھیج دیں۔" میں جی باجی اج پتہ کرنا ہے جی، ایتھوں جانا وی عمرے واسطے، اک ہے قاری صاحب ہے نیں، اگر اوہ عمرے واسطے تیار ہوئے تے اگر اوہ تھوڑا جیہا ایہہ اپنی ہیلپ کیتی تے ساڈے سمی بھائی نیں اوتھے، اوہناں واسطے وی اور تہاڈے واسطے وی اسی ضرور بھیجاں گے ان شاء اللہ تعالیٰ، مکی دا آٹا وی تے ساگ وی۔ اگر جے قاری صاحب مندے نیں تاں۔ وعدہ نہیں ہے، کوشش ہے، کیونکہ میں کل وعدہ کر کے مینوں پتہ لگا کل دا وعدہ میں نبھیندا نبھیندا جناب مینوں بارش دے وچ میرا برا حشر ہو گیا، موٹر سائیکل توں وی ڈگنا پیا، سائیکل ہی لے کے اسی جناب گھر پہنچے۔ ہاں، تے ہور کی، نہ ڈگے سی کدے نہ تاں ہے کوئی۔ ہاں جی، ساڈے کول چار ٹائر نیں، اسی وی ڈگے ہاں جناب۔ بالکل جی، محترمہ صغریٰ بتول صاحبہ، رل کے کھاواں گے، آکھے رل کے کھاؤ تے خوش رہو۔ بالکل۔ مکی کا آٹا ہے ہمارے پاس، مکی کل پسوایا۔ بالکل جی، محترمہ صغریٰ بتول صاحبہ، ساگ اس پاسے نہیں ہوندا میرا خیال ہے۔ اسی ساگ ضرور بھیجاں گے، میں پچھاں گا اگر جے اوہ اوہناں نے من گئے، کیونکہ اج کل تہانوں پتہ ہے جی، قاری صاحب نے، اوہناں نے جانا ہے جی، اگر اوہناں نے من گئے تاں فیر ہی ہے، میں ایہہ کہہ سکنا۔ ایہہ دعا کرو میں آواں، مینوں مدینہ پاک دی فضاواں نصیب ہوون۔ اسی جناب بے شک موٹر سائیکل تے آئیے، ساگ اسی فیر لے کے آواں گے، ایہہ وعدہ ضرور پکا۔ آج کل جو پاکستان میں چار لائن ہیں، اس کے اوپر بھی بات کرنی چاہیے، جو پاکستانیوں نے حال کیا پورا پاکستان میں۔ چار؟ چار لائن مینوں سمجھ نہیں آئی، جے تسی سمجھاؤ تو میں ایہدے اتے بالکل ضرور گل کراں گا۔ بہت شکریہ بھائی، مذاق کیا، جب آپ آنا تو ساتھ لے آنا۔ میں جی محترمہ صغریٰ بتول صاحبہ، بالکل وی مذاق کوئی نہیں ہے، توں ساڈی پیاری بہن ہے، اللہ پاک تینوں خوش رکھے، اللہ تعالیٰ آپ کو مدینہ کا سفر مبارک کرے۔ بالکل جناب، سارے میرے واسطے دعا کر دیو۔ جے نصیب مقدراں چ پھیر کوئی نہیں تے پدھ مدینے دا ڈھیر کوئی نہیں۔ میں آپ، پڑھو، پڑھو، پڑھو۔ جے مقدراں چ پھیر کوئی نہیں۔ واہ۔ تے پدھ مدینے دا ڈھیر کوئی نہیں۔ ہاں۔ میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سوہنا سدے تاں دیر کوئی نہیں۔ جے سوہنا سدے تاں دیر کوئی نہیں۔ واہ، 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 واہ۔ تصور علی کول سنیا نے، جے مقدراں چ پھیر کوئی نہیں تے پدھ مدینے دا ڈھیر کوئی نہیں۔ اللہ کرے میرا کوئی سبب بن جاوے تے میں روضہ رسول دے سامنے کھڑے ہو کے کہہ دینا کہ ہک دن میرے خیال نے وچ طیبہ، گنبد پاک دا جا طواف کیتا، نالے عرض کیتی عیباں بھریا ہاں، اپنیاں غلطیاں دا میں اعتراف کیتا۔ آئی مینوں آواز مزار وچوں، تیرا حشر تکر پنڈا صاف کیتا، تینوں ہن گھبران دی لوڑ کوئی نہیں، تینوں معاف کیتا، جا معاف کیتا۔ جناب تصور علی صاحب کول مزید وی شعر سندے ہاں جی۔ اوہ جیہڑا سرکار دا روضہ مبارک۔ واہ واہ، جی جی۔ اور نال اک ہور وی ہے روضہ چٹا جیہا، اوہ کہڑا ہے؟ سرکار دے روضے دے، سرکار دا جتھے روضہ ہے نا، سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم دا، آپ دے روضے دے اندر ہی دو صحابہ دیاں مطلب درگاہ، مطلب ہے نیں، تربتاں نیں، تربت ہے حضرت ابو بکر صدیق دی تے حضرت عمر فاروق دی۔ سمجھ آ گئی؟ ہاں جی، ایہہ اوہ نیں جی۔ سمجھ آ گئی کہ کوئی نہیں آئی؟ اللہ کرے، بڑا دل ہے جناب، سانوں اللہ پاک مدینے دا راہی بناوے۔ کل وی اسی مشورہ کر رہے سی بھائی محمد فیض عطاری صاحب نال کہ اللہ کوئی سبب بنا دیوے، سانوں ویزے لبھ جاون، اسی موٹر سائیکلاں تے آون واسطے وی تیار ہاں۔ ایہہ سفر کوئی نہیں، لوک تاں جس محبت والے پیدل چلے جاندے نیں، اور جناب پیدل وی آکھن تے اسی تے آدھے ٹر پواں گے ضرور، اگاں پہنچ جاواں گے اوہدی جناب کریمی دے نال۔ اور ویکھو نا، بعضے ویلے ہوا دی سیٹی کسے ترانے دے وانگ لگدی۔ جے دل غنی اے تے جیب خالی، کسے خزانے دے وانگ لگدی۔ ہے میرے نبی دی ایہہ مہربانی، اوہ آئے تشریف لے کے ناصر، نہ آپ آمدے تے دنیا ساری کباڑ خانے دے وانگ لگدی، نہ آپ آمدے تے دنیا ساری کباڑ خانے دے وانگ لگدی۔ اور الحمدللہ میں مسلمان ہاں۔ اللہ پاک دا لکھ لکھ واری شکر ہے کہ اس نے مینوں مسلمان دے گھر پیدا کیتا اور کلمہ نصیب ہویا۔ میں سرکار دو عالم دی امت ہاں، مینوں اس گل تے بڑا زیادہ فخر ہے۔ پھولوں کی نظر تیرے پسینے کی طرف ہے۔ کدے تصور لے گئے ہو؟ اچھا، اگ سیکو، بس چھٹی ہو گئی۔ شعر دو تر سنائی جاؤ آ لگاتار۔ اچھا جی، جناب تصور علی صاحب، اوہ اجازت لے لو انہاں دے کولوں، انہاں نوں آکھو جی صبح یا پرسوں جدوں آنا نے، پھر دسی جاؤ مینوں، پھر کھپائی رکھدے نے۔ آ جاؤ، آ جا، آ جا۔ صلی اللہ تعالیٰ علیہ۔ ہاں جی، پڑھو۔ انہاں کول سلام لو جی، میں اجازت چاہنا تہاڈے کولوں۔ جی، میں اجازت چاہنا تہاڈے کولوں۔ امید ہے کہ تہانوں امید ہے تہانوں میری گل بات چنگی لگی ہوئے گی۔ دسو نا۔ میری گل بات چنگی لگی ہوئے گی تے میں کوشش کرساں کہ شامی آواں۔ کوشش کرساں، کوشش کرنی، وعدہ نہیں کرنا، ہاں؟ کی کرسیں؟ کوشش۔ جناب، آخری کوشش کرساں کہ میں شامی آواں، کیونکہ کل اسی وعدہ کر کے، اوہ ساڈا وعدہ اینوں بڑا یاد ہے۔ اسی واپس آئے تے انہاں نے مینوں آکھیا کہ تسی رک جاندے، نہ جاندے۔ میں کہا میں وعدہ کر بیٹھا سی، تے وعدہ جیہڑا ہے اوہدی خلافی کرنا، ایہہ جناب بہت بڑا جرم ہے۔ وعدہ خلافی نہیں ہونی۔ کوشش جیہڑی ہے نا، اوہ اگر نہ وی بندہ، ایویں ہے نا؟ ہاں جی۔ ہن تہاڈی کوشش ہے کہ وعدہ ہے؟ کوشش ہے۔ ہن تسی جا رہے ہو؟ ہاں جی۔ چلو جی، ٹھیک ہے، اللہ دے سپرد۔ جناب تصور علی صاحب چلے گئے نے، انہاں نے باقی دے ہن گفتگو جناب میرے نال ہی تہاڈی ہونی۔ صبح بخیر، صبح دا آغاز تہاڈا کس طریقے ہوندا وے؟ جناب یقیناً خوبصورت مسکراہٹ نال ہوندا ہوئے گا۔ اور دنیا دے وچ جیہڑے فتنہ انگیزیاں ہو رہیاں نے، تہاڈے سامنے نے۔ اور جے تسی دامن مصطفیٰ تھم ہی رکھو گے تے ان شاء اللہ تعالیٰ کدی وی انہاں فتنیاں دا تسی شکار نہیں ہو سکو گے۔ انہاں فتنیاں دا کدی وی تسی شکار نہیں۔ ہم آپ کو کھپاتے ہیں۔ جی، تسی کھپائندے اس پر نہیں، میں آکھیا بھئی مینوں تسی جدوں اک شے نہیں ہے بھئی انہاں نے بار بار تہاڈا پچھنا ہے، ساڈے گھر چ اوہنوں کھپانا آہندے نے بھئی بار بار پچھنا۔ جناب، بار بار انہاں نے پچھنا، تصور علی کیا، تسی تے گل نوں دل تے لے گئے ہو جی۔ میں معذرت چاہنا اگر تہانوں گل کھروی لگ گئی۔ تے پنجابی ہے نا، تے پنجابی دی کچھ گلاں ایسی ہوندیاں، پیار نال ہو رہیاں نے، لیکن اوہدے وچ کھروا پن شامل ہو جاندا ہے، کیونکہ پنجاب کھری، کی آکھدے نے، دیسی زبان ہے، دیسی۔ اور دیسی شیواں جیہڑیاں نے کھاون لگیاں تے شاید تہانوں عجیب لگن، لیکن انہاں دی طاقت پوری ہوندی ہے۔ اس واسطے تہانوں گل کھروی لگ گئی تے میں اوہدے واسطے معذرت خواہ۔ میں اوہنوں تصور نوں دسیا کہ انہاں نوں بھئی مطلب اوہدے اندر اک ذوق جاوے کہ مینوں لوک اتنا پسند کردے نے کہ اگر میں نہیں براڈ تے آواں گا تے اوہ جناب تنگ ضرور کرسن میرے والد صاحب نوں۔ اس واسطے اوہدے اندر اک چیز میں بٹھائی ہے۔ اور تہانوں نہیں میں آکھیا کہ تسی مینوں کھپاندے ہو یا کوئی کردے ہو۔ نہیں، نہیں، ہم تو آپ کی بات پہ ہنستے ہیں۔ بالکل جی، میں انہاں نوں ایہہ گل کیتی ہے کہ بھئی مینوں کھپائیسن، بھئی انہاں دے ذہن وچ گل رہوے کہ اگر میں نہ کیتا تے میرے والد صاحب نال، مطلب ایہہ کھروی گل اس واسطے انہوں سمجھائی گئی۔ تسی اگر اس گل دے اُتے انہوں محسوس کر رہے ہو تے میں اوہدے واسطے نہایت ہی معذرت خواہ۔ اچھا جناب، اوئے اینوں تاں بند کر، آہ ٹن ٹن نوں، آہ اک تے فون آ جاندا یار، میں تے حیران ہاں۔ نمبردار دے فون دی اتنی آواز ہے، ایتھے فون چلے تے جناب سنیندا چوک وچ، تے مڑ اس چاونا نہیں ہوندا 2-2 منٹ۔ بھائی کمال ہے، ساڈے کناں دا کی گناہ ہے؟ اللہ پاک پناہ دے۔ ایہہ تے ستو تے بکھو وی ٹچ چلیندی پئی ہے۔ اچھا، کون ہے تہانوں چھیڑن والا سوہنے کہنا امت نوں؟ اسی نبی پاک دی امت ہے نا۔ کون ہے تہانوں چھیڑن والا سوہنے کہنا امت نوں؟ کون ہے تہانوں چھیڑن والا سوہنے کہنا امت نوں؟ جس ویلے وی غم دا کوئی طوفان آ پینا امت نوں۔ یہ پنجابی کا لفظ ہے کھپانا۔ بالکل جی، پنجابی دا لفظ ہے۔ اور شوکت بھائی، تہانوں یاد ہوسن، آپاں نوں پنجابی دے وچ جیہڑی گھروں جھاڑ پوندی ہے، تہانوں سارا پتہ ہے کہ پنجابی زبان جیہڑی ہے، ایہہ کتنی زبان ہے۔ پنجابی دے وچ جھاڑ پئی ہوئی، 8 دن دی ٹکور کرنی پوندی، صرف زبانی کلامی۔ جیہڑی زبانی کلامی پنجابی دے وچ جھاڑ پوندی ہے نا، ایندی 8 دن ٹکور کرنی پوندی ہوندی۔ تے زبانی کلامی اتنا جناب بھارے الفاظ نے، اور جس زبان دی جناب ڈانٹ دے وچ زیادہ اثر ہوندا ہے نا، اوہ وڈی زبان ہوندی جی۔ ایہہ وی میری گل یاد رکھ لینا۔ تے میرے گھر وچ جناب بچے جیہڑے نے پنجابی بولدے نے۔ آپ شہریار یا اطہر فرید کو بھی بلانا۔ بالکل جناب، میں انہاں نوں، اطہر فرید جیہڑے نے اوہ جدوں واپس ہٹ کے آئے نے، اس توں بعد جناب اوہ ہے نے اپنے کاروبار دے وچ سلسلے چ۔ اگر انہاں نے، میرے وعدہ نہیں ہے، اگر انہاں نے میری آسانی نال گل سن لئی تے میں انہاں نوں بلاواں گا، لیکن کسے نہ کسے نوں ضرور راتی بلاواں گا ان شاء اللہ تعالیٰ، نعت خوان نوں، جناب نعتاں انہاں دے کول سناں گے اسی ان شاء اللہ تعالیٰ۔ فیض، سرائیکی میں بھی کھپانا ہی کہتے ہیں۔ بالکل جی، سرائیکی چ ایہنوں کھپانا ہی آکھدے نیں۔ سرائیکی بڑی مٹھڑی زبان ہے اور بڑی خوبصورت زبان ہے، اور سرائیکی جیہڑی ہے، ایہہ وی بڑی وسعتاں والی زبان ہے۔ تے سرائیکی نال مینوں بے حد محبت ہے، پنجابی نال مینوں بے حد محبت ہے۔ اور اس توں علاوہ جتنیاں وی ایسیاں زباناں نیں جیہڑیاں کہ قدیم تر نیں، انہاں نال مینوں بے پناہ محبت ہے۔ باقی اک ایسی زبان وی ہے جیہنوں پوری دنیا دا ہر بندہ ہی سمجھ سکدا ہے۔ پوری دنیا دا میں کہہ رہیا، 256 ملکاں دا ہی کہہ رہیا۔ اگر یہ آپ سنا دیں تو اچھا ہوگا، جو ستو اور ٹچ والا۔ میں جی ایہہ تہانوں بالکل سنا دیواں گا رات دی براڈ وچ۔ آپاں راتی چل پروگرام وی تھوڑا جیہا ہو جائے گا اور ایہہ وی میں تہانوں سنا دیاں کہ میرے نانکے پنجابی ہیں اور میرا دادا سرائیکی ہے۔ تے فیر تہانوں اسی کی سدیے؟ تہاڈے جیہڑے نیں میرے دادکے، تہاڈے دادکے جیہڑے ہن اوہ پنجابی ہن، جیہڑے تہاڈے ننیال ہے اوہ سرائیکی ہن، تے فیر تہانوں اسی کی سدیے؟ ایہہ وی ضرور دس دینا۔ کون تہانوں چھیڑن والا، کون تہانوں چھیڑن والا سوہنے کہنا امت نوں؟ کون تہانوں چھیڑن والا سوہنے کہنا امت نوں؟ جس ویلے وی غم دا کوئی طوفان آ پینا امت نوں۔ جی بالکل بھائی جان، میں آپ کی بات سے اتفاق کرتا ہوں، بالکل ایسا ہی ہے۔ جناب، بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تسی میری گل نال اتفاق کرو۔ شوکت بھائی، تہاڈا میں بے پناہ شکریہ۔ محمد فیض عطاری صاحب آکھدے پئے نیں واہ واہ، اوہ شعر سننا چاہ رہے نیں، مطلب شعر سنو تے لطف اندوز ہو جاؤ کہ کون ہے تہانوں چھیڑن والا سوہنے کہنا امت نوں، جس ویلے وی غم دا کوئی طوفان آ پینا امت نوں، نبیاں ولیاں حشر دے اندر آکھیا غیر دے ولے جاؤ۔ نبیاں ولیاں حشر دے اندر آکھیا غیر دے ولے جاؤ۔ کملی والے وچ کلاوے فیر لے لینا امت نوں۔ کملی والے وچ کلاوے فیر لے لینا امت نوں۔ کملی والے وچ کلاوے فیر لے لینا امت نوں۔ اج حشر دے ساڈا، اور میں اس گل تے خوش ہو رہیا، صبح صبح میں سکرول کر رہیا سی ٹک ٹاک تے، اوہ میرے اگوں سامنے اوہ خبراں آئیاں نیں کہ جناب لاس اینجلس سارا سڑ گیا، اک مسلمان دا گھر بچ گیا اور اوہدے بچن the reason کی کہ اوہدے اندر قرآن مجید موجود آ۔ اوہدی گڈی وی اوتھے کھڑوتی جو، فوٹوز انہاں نے جاری کر دتی۔ اوہ میرے کول فوٹوز ہے، میں اوہدے تے ٹک ٹاک تے اپنی ویڈیو اس تے اپلوڈ کراں گا ان شاء اللہ تعالیٰ۔ ویکھو نا مسلمان، تہاڈے تے اللہ پاک رحم کرنا۔ اک دن انج ہونا ہے کہ پوری دنیا دے اُتے اسلام دا نام جیہڑا نا، ایہہ سرفراز، یعنی کہ پوری دنیا دے اُتے اسلام دا جھنڈا لہرنا ہے۔ اوہ دن دور نہیں ہے جناب۔ پوری دنیا جناب اسلام نوں قبول کرے گی، پوری دنیا۔ یار، اسی انسان ہو کے، اللہ نے سانوں بنایا، میں تاں حیران ہاں ایہناں بندیاں توں۔ اللہ نے سانوں بنایا بھائی، اپنے ہتھاں نال سانوں اللہ نے بنایا ہے۔ اللہ نے دسیا کہ ایہہ ساڈے محبوب لوک نیں، ایہہ ساڈے محبوب نیں، ایہناں نال پیار کرنا۔ اسی بن کے، ایتھے تاں کتا مالک نوں بھونک پوے تے اوہنوں جناب ہلکا آکھدے نیں۔ تے اسی مالکاں نوں کیویں روز روز بھونکنے آں جناب، سانوں کی آکھدے ہوسن، ایہہ وی ضرور دس دینا۔ جیہڑے مالک نوں کتا بھونکے اوہنوں ہلکا آکھدے نیں، باولا کتا۔ اسی اپنے مالک نال متھا لایا ہویا یار، کیڈی افسوس والی گل ہے۔ احسان بھائی، ہماری اور تمہاری بولی ایک ہی ہے۔ بھائی جان، پنجابی ہیں ہم لوگ، گھر میں پنجابی بولتے ہیں، بچے جو ہیں ابھی وہ اردو کے اوپر چلے گئے ہیں، ابھی وہ اردو بولتے ہیں، کیا کریں بھائی جان؟ بالکل جناب، اردو وی بولو، اردو بولن واسطے زبان ہے، لیکن جیہڑی اگر گھر وچ ماں باپ پنجابی بولدا ہے نا، تے بچیاں نوں تسی اردو لا دتا تے اوہ کھچڑی پک گئی، ایہہ ڈوڑ کام بن گیا کم۔ ہن ساڈے جیہڑے بچے نیں گھر وچ پنجابی بولدے نیں، اسی انہاں نوں اردو گھر وچ نہیں بولن دیندے۔ باہر اردو بولن یا جو وی بولن، ایہہ انہاں دی اپنی مرضی ہے۔ پنجابی میں انہاں نوں گھر وچ اپنے بچیاں نوں، میں اپنے بچیاں دی گل کر رہیا۔ تہاڈی تربیت تہاڈے نال ہے، تسی جی بہتر سمجھدے ہو اپنے بچیاں نوں تسی کی سکھانا چاہ رہے ہو، ایہہ تہاڈی اپنی مرضی۔ ساڈے بچے جیہڑے نیں، ایہہ پنجابی بولدے نیں۔ پنجابی ساڈی مادری زبان ہے اور اسی پنجابی نوں بھل نہیں سکدے۔ جیہڑیاں قوماں زوال پذیر ہوئیاں نیں، سب توں پہلے جناب، اک مینوں گل بڑی یاد آ گئی کہ بادشاہ نا ایں سیب چھٹدا، چھری سٹدا، ایں کر کے منہ نال کیچ کر لیندا۔ چھری سٹنی تے منہ نال کیچ کر لینی۔ اوہ چھری تھڑکی تے نک تے لگی تے اوہدا نک دا جیہڑا ڈوڈنا اوہ وڈھیا گیا۔ لو جی، وزیر صاحب آئے نیں، انہاں نے ویکھیا، اوہ تاں نال ہی ہسن لگ پئے، بھئی ڈوڈن وڈھا کے بیٹھا۔ بادشاہ بڑا غصے چ آیا بیٹھا، اس آکھیا، یار میرا نقصان ہو گیا، میرا نک وڈھیا گیا تے توں ہسی جانا۔ اس مڑ وی کپڑا شپڑا منہ تے دے کے بڑا ہسیا۔ بادشاہ نوں غصہ آیا، اوہ سدیا ایلچی نوں، اس آکھیا، ایہدا نک وی وڈھ دے۔ اوہنے وزیر دی ڈونڈلی وی وڈھ دتی۔ جدوں وزیر باہر گیا جناب، دوسرے وزیراں مشیراں چ، اوہ ہسن لگ پئے۔ اوہناں آکھیا، "لو جی، نک کٹیا آ گیا۔" جس اوتھے گئے، اوہناں حکم صادر کیتا، "ایہناں دی نک وڈھ دیو۔" اوہ جیہڑا اوہناں دی نک دی ڈوڈنیاں وڈھیج گئیاں۔ اوہ جدوں باہر نکلے رعایا وچ، تے رعایا ہسن لگ پئی۔ اوہناں نے رعایا دیاں ڈوڈنیاں وڈھا چھڈیاں۔ کس طرح کہ مختصر کہ پوری بادشاہی دے اندر اوہ نک وڈھے ہوئے لوک پھر رہے نیں، کوئی کسے تے نہیں ہس رہیا۔ اودوں کی ہویا جی، اک بندہ باہروں آیا، اوہدا نک صحیح آ۔ جدوں اوہناں نے ویکھیا نا، اوہ باہروں بندے آئے نوں، اوہناں سارے اوہنوں ویکھیا، اوہناں کیہا، "یار، ساڈے نک تے صحیح نہیں نیں، تے ایہدا نک کیویں صحیح اے؟" اوہ سارے ہسن لگ پئے۔ اوہناں کیہا، "ایہہ بندہ پاگل اے، ایہنوں تے نک وڈھانا چاہیدا۔" اس واسطے جناب، جیہڑا ماحول ہوندا اے نا، تے فیر اوہدے وچ کثیر ماحول ہووے تے اوہدے وچ قلیل لوک آ جاون تے قلیل لوکاں تے ہسیا جاندا اے۔ جس طریقے کہ پنڈاں تھاواں تے پینٹ پا کے آون نال جناب لوک ہسنا شروع کر دیندے نیں، اسے طریقے دھوتی جگا پاون نال، شہر جاون نال اوہ لوک ہسنا شروع کر دیندے نیں۔ جتھے کثیر ہووے، کثرت ہووے، اس بولی نوں جناب چوز کرنا چاہیدا، جتھے کثرت ہووے، قلت نہ ہووے۔ ساڈے کول پنجابی دی کثرت اے۔ اگر ہن ایتھے اسی اردو، میں باہر نکل کے، ساڈے ایتھے ماسٹر صاحب ہے نیں، ماسٹر ممتاز صاحب، جیہڑے کہ بولدے ہن اردو، ایہہ جناب بڑی سوہنی اردو بولدے ہن، لیکن اوہناں نوں فیر ایتھوں شفٹ ہونا پیا، اڈے یوسف والے تے جانا پیا، کیونکہ سیانے بندے ہن بھئی ایتھے جیہڑا اے سارا ماحول پنجابی اے اور ایہدے وچ میں اگر اردو بولاں گا تے فیر اس طریقے اوہناں نے فیر اپنا ماحول چینج، یا اپنا ماحول چینج کر لینا تے یا اپنی بولی نوں چینج نہ کرنا۔ ایہہ گل میری یاد رکھ لینا۔ ایتھے اسی رہ کے ہن پنجابی، میں باہر نکلنا واں، اگوں مینوں ٹکر جاندا امرا، اوہ آہندا، "ہاں بھائی محمد علی، او کی حال نیں خضر؟ ٹھیک ٹھاک، تکڑا تازہ ہیں؟" تو "میں ٹھیک ہوں الحمدللہ، اللہ کی مہربانی سے میں بالکل ٹھیک ٹھاک ہوں۔" اوہنے میرے منہ ولے 1.5 گھنٹہ ویکھی رکھنا، جنوں بلایا کیویں تے اگوں آکھی کی جاندا۔ حالانکہ اوہنوں سمجھ آ جانی کہ میں اوہنوں کی آکھ رہیا۔ فیر اوہنوں میں پچھ لواں، اوہنے میرے کول پچھ لینا، "تیرا بیٹا جیہڑا ہے گھر ہے؟" میں کہنا، "جی گھر پر ہی ہے، وہ گھر پر ہی بیٹھا ہے۔" لو جی، ہن اوہناں نے میرے ہور مذاق بنانا۔ اس واسطے جناب، جیہڑا اوہ آکھدے نیں نا، "جیہو جیہا دیس ویسا بھیس۔" جس طریقے دا دیس ہووے، اس طریقے دا بھیس نہیں رکھو گے تے لوک مذاق اڈان گے۔ اس واسطے جناب، گھر وچ میں اردو جیہڑی ہے نا جی، اوہ گھٹ استعمال۔ تہاڈی اپنی مرضی، تسی اپنی مرضی کرنی، میری گل تے نہیں رہنا جناب، تسی اپنی مرضی کرنی۔ اللہ دتہ صاحب وی میرے کول آ گئے نیں، جنہوں تسی ویکھ رہے آ ابراڈ تے، اوہ جناب میرے کول آ گئے نیں، اوہناں نوں میری محبت کھچ کے میرے تک لے ہی آئی ہے۔ اللہ دتہ صاحب جی اینڈ welcome جناب، خوش آمدید تہاڈا۔ آ جاؤ ایتھے، آ جاؤ۔ عوام نال وی تسی فیر دعا سلام۔ السلام علیکم، سب بھائی میرے ابراڈ تے حاضر نیں۔ جناب اللہ دتہ صاحب، تسی ایہہ ویکھ رہے ہو، اللہ دتہ صاحب دا جیہڑا ہے تعلق ہے جناب ساڈے پنڈ نال ہی ہے اور میرے بڑے پیارے بھائی نیں۔ ایہناں دے نال میرے وی لاگ پنجابی وسیب توں تہانوں ویکھن نوں مل جان گے۔ اور اللہ دتہ صاحب جیہڑے نیں، ایہہ جناب لکڑی دا کم کردے نیں، لکڑی دا دروازہ بنانا، لکڑ دیاں الماریاں بنانیاں۔ ایہہ اک میرے کول ڈبہ پیا اے، مینوں اللہ دتے نے بنا کے دتا سی۔ مینوں اج وی جدوں ویکھنا، مینوں یاد اللہ دتے صاحب دی آندی۔ جی، تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، ویلکم آکھنے آں۔ پوری یوٹیوب فیملی تہانوں جناب جی آیاں نوں کہہ رہی۔ تہاڈا بے پناہ شکریہ اللہ دتہ بھائی، تسی تشریف لیائے تے بڑا چنگا لگا۔ اچھا، تے چھٹی تے ہو؟ چھٹی تے ہاں، 4-5 دن، بلکہ ہفتہ ہو گیا۔ چھٹی تے ہو؟ ہاں، اج پروگرام ہے واپسی دا لاہور دا۔ اچھا، کم کتھے کر رہے ہو؟ کم اوتھے Paragon. Paragon city? Paragon city. جی جی، جتھے اپنا وی لاگ لگا ہویا، میں تہاڈے کول گیا، تساں مینوں ہوٹل توں بیٹھ کے کھانا کھوایا، مینوں اجے یاد ہے۔ بالکل۔ اچھا اچھا، تے پنجابی وسیب والیاں نوں کوئی پیغام؟ تسی جیہڑا کم کردے ہو، اگر میرا پنجابی وسیب دا ویور کوئی کروانا چاہے تہاڈے کول، تو اوہناں نوں کتنی رعایت ہوئے گی؟ ویلکم، جس طرح کوئی مسئلہ۔ اوہناں نوں رعایت کتنی ہوئے گی؟ جنی آکھیں رعایت کر سکیں، کر دیں، کوئی رولا نہیں۔ جی، السلام۔ اپنا گھر دا کم ہوئے گا۔ السلام علیکم اللہ دتہ بھائی، آکھدے پئے نیں محمد فیاض عطاری صاحب۔ جی، محمد فیاض عطاری صاحب دا وی لاگ ویکھیا نیں نا؟ ہاں جی۔ ہاں جی، اوہ آکھدے پئے نیں۔ جی آیاں نوں تہانوں آکھدے پئے نیں۔ جی آیاں نوں جی، خوش آمدید آکھدے پئے نیں محمد فیاض عطاری صاحب۔ اللہ دتہ صاحب نیں جناب، ایہہ جیہڑا تسی میسج ویکھدے ہوندے ہو، اور میری براڈ ایہہ چینل، ایہہ سانجھا چینل ہے، ایتھے کوئی وی آ سکدا جناب ساڈے نال گل بات کرن واسطے، کسے نوں کوئی ممانعت نہیں ہے اس چینل تے جناب۔ ایہدا تاں کوئی ایسا مسئلہ نہیں۔ میں کل فیاض عطاری صاحب ہوراں دے گھر گیا۔ ہاں، میں سویرے وی لاگ چیک کیتا، ویکھیا میں۔ تسی ویکھیا، اوہناں نے جناب ساڈی بڑی سیوا کیتی۔ لیکن جدوں اسی مکی دی روٹیاں، ساگ۔ ہاں، ساگ تے اوہ مکھنڈی حلوہ، مکھنڈی سے۔ حلوہ۔ پکھنڈی کہ مکھنڈی؟ مکھنڈی سے۔ مکھنڈی حلوہ۔ مکھنڈی حلوہ تے جناب مکھنڈی تے فیر پکھنڈ ہو گیا نا۔ ہاں جی۔ اچھے لذیذ جناب روٹیاں، سواد آ گئی، یقین کر میرے منہ ہن وی پانی آ۔ صورت اچھی بنی ہے ماشاءاللہ۔ سوہنی، میں کھاون وچ بڑا لذیذ، اللہ تعالیٰ۔ صاحب ماشاءاللہ کوکنگ اچھی کیتی ہے۔ اچھی کوکنگ۔ شکل تو ماشاءاللہ پیاری لگ رہی سی، باقی کھا نہیں یار، ہن تہانوں کھوینے آں ساگ، سانوں نال نال دے کے بھیجے۔ ماشاءاللہ۔ میں تاں تینوں پتہ ساگ دا بڑا شوقین ہاں۔ ساگ آ گیا جناب، تے اوہ تہانوں اسی کھوینے، ناشتہ تیار ہو رہیا۔ جناب اللہ دتہ صاحب، بھائی نے وی لاگ ویکھیا ہے، مکھنڈی حلوہ۔ مکھنڈی، پکھنڈی نہیں، مکھنڈی حلوہ۔ بالکل جی، مکھڈی، مکھنڈی نہیں، مکھڈی حلوہ جناب آکھدے۔ بالکل جی، مکھڈی حلوہ وی اسی جناب کھادا۔ اور ہم بھائی جان اردو نہیں استعمال کرتے، پنجابی بولتے ہیں گھر میں۔ بالکل جی احسان بھائی، مینوں تہاڈا پتہ ہے کم از کم، میں اپنی گل نہیں کر رہیا۔ اپنے پنڈ وچ تاں پنجابی بولی جاندی ہے، ٹھوس پنجابی۔ پنجابی 7000 لہجیاں چ بولی جاندی ہے، جیہدے وچوں جیہڑی ساڈی پنجابی ہے، جھنگوی پنجابی، جیہنوں گھنے لوک جانگلی پنجابی آکھن پوندے نیں۔ اوہناں نوں آپ نوں علم نہیں ہوندا کہ زباناں دے لہجے کتنے نیں۔ پنجابی زبان دے کم از کم 7000 لہجے نیں پنجابی زبان دے۔ جیہڑی اسی زبان استعمال کرنے، ایہہ جناب زبان جیہڑی ہے، ایہہ ہے جھنگوی پنجابی، جھنگوی پنجابی۔ اسی جھنگوی پنجابی استعمال کرنے آں اور پنجابی قدیم زباناں دے وچوں اک زبان۔ ویسے یار وی ہر 25 کلومیٹر تے جیہڑی نا زبان چینج ہو جاندی ہے۔ نہیں، 80 کلومیٹر تے جی۔ تقریباً چیک کرو۔ 80 کلومیٹر تے ہوندی، چیک کر لینا، نیٹ تے تسی ویکھ لینا۔ میں ایہناں دی زباناں دی پہلے تصدیق کیتی کہ مینوں زباناں سکھن دا بڑا شوق ہے۔ تے مکھڈ شریف ایک جگہ ہے پنڈی گھیب میں، اس کے نام سے مشہور ہے یہ حلوہ۔ لو جی، اوہناں دی پوری تاریخ ہی اوہناں نے کڈھ دتی جناب۔ مکھڈ، بالکل جی، مکھڈ شریف۔ اگر اسی اوہدے وچ کوئی گستاخی کر گئے نام لاون وچ، تے بڑے وڈے درگاہ ہے اوتھے، تے جناب اوہدے واسطے اسی معذرت خواہ۔ سانوں نہیں پتا کہ ایہدی کوئی نسبت ہے، کیونکہ نسبت بڑی شے ہے۔ بھائی بہت کمزور ہو چکے ہیں۔ ماشاءاللہ بڑی پیاری ہوندی نسبت۔ جی، تہانوں پچھدے پئے نیں کہ بھائی تسی بڑے کمزور ہو چکے ہو۔ میں؟ شوکت پچھ رہیا، شوکت نوں جاندے ہو؟ شوکت بھائی، بس میری شروع توں صحت ہی اس طرح دی، کمزور میں کوئی نہیں، اللہ دا شکر ہے، بھلے میری ہے کمزور صحت، لیکن اوہناں نے تہانوں شروع توں ویکھیا ہویا۔ اچھا۔ ہن تسی نہیں جاندے ہو تے مڑ تہاڈی مرضی۔ ہو سکدا ہے کہ ملاقات ہوئی۔ ملاقات کی ہوئی ہوئی یار، بندے ویکھیا ہویا سانوں اپنے ساریاں نوں۔ ہن تہانوں دساں، عمان وچوں نے نا اس ویسے ہن تقریباً 55 سال دی عمر ہو گئی، ہن کمزور ہی ہونا ہے۔ یار، عمر دے نال بندہ کوئی نہیں کمزور ہوندا، اسی وی تے بیٹھے آں تہاڈے سامنے۔ کم تے اک وزن ہی ہے نا۔ اچھا، اچھا۔ 45، 45، 50، 50 کلو، 2-2 من دا دروازہ ہوندا جیہڑا سامنے، اک چاک فٹ کرنا پیندا ہے۔ اچھا، مطلب دروازے چاون نال بندہ لسا ہو جاندا؟ ہاں، تے وزن جے روز اینی ورزش ہووے، اینا وزن اٹھانا پوے، تے فیر بندے نوں پچھے خوراک نال فرق پیندا ہے۔ ہن اسی کوئی دروازہ رکھیے جیہڑا روز چایا؟ جیہڑے کوئی موٹے آئے تے ساڈے کول، اوہناں نوں آکھنا بھئی دروازہ چاؤ۔ کم دا کوئی نہیں، ماشاءاللہ ہن اسی سکون نال بیٹھے نیں۔ اچھا۔ ایہدے کوئی ورزش تے نہیں، کوئی زور تے نہیں لگدا۔ نہیں، میں ورزش تے خیر کرنا، ورزش، ایہہ جیہڑا میں کم کرنا، ایہہ میں سمجھنا کہ سب توں مشکل کم نہیں تھا۔ ہے کہ نہیں؟ نہیں، زور لانا، طاقت لانی، اوہ ہور مشکل ہے، ایہہ ہور مشکل ہے۔ مشکل دی تو فرق ہے نا۔ پنجابی خانیوال ضلع سے شروع ہوتی ہے۔ جی، پنجابی زبان جیہڑی ہے، بالکل اوتھوں ہی شروع ہوندی ہے جی، خانیوال توں شروع ہوندی، لیکن دنیا دے وچ وڈی نامی بولی جاون والی زبان پنجابی ہے۔ ایہہ نکی موٹی زبان نہ نوں سمجھ لینا۔ جیہڑے پاکستان ہے، جیہڑا انڈیا ہے، اوہدا جیہڑا صوبہ پنجاب ہے، اپنے پاکستان توں وڈا ہے۔ بالکل۔ ہاں جی، ایہہ سمجھ میری گل۔ ایہہ انڈیا دا اک اک صوبہ جناب ساڈے پاکستان توں وڈا ہے۔ اوتھے وی پنجابی بولی جاندی ہے، لیکن اوہ جیہڑا لہجہ اوہ ہور ہے۔ Very good. ہے نیں اپنے کول پاکستان جیہڑی انڈیا چ پنجابی بولی جاندی، کافی لوک نیں ایتھے بولدے نیں۔ ایتھے ساڈے کول بولدے نیں، بالکل جی، کافی لوک بولدے نیں۔ کافی لوک بولدے نیں وی۔ اگر صحیح ویکھیا جاوے تے ایہہ جیہڑی پنجابی ہے نا، شروع وی انڈیا توں ہوئی ہے۔ نہیں، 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 نہیں۔ بولی جاندی ہے نا۔ پنجابی جیہڑی ہے نا، اوہ صحیح نہیں بولدے، اوہ تاں 18ویں صدی توں شروع ہوئی ہے۔ پنجابی ہڑپہ نہیں ہے۔ ہاں۔ ایتھوں دا نکال ہویا تے پنجابی قدیم زبان، ایدھوں دی زبان ایں گئی ہے۔ اچھا۔ سکھ تے بعد بولن لگے نیں، اوہناں دی زبان نہیں۔ پنجابی زیادہ اکثر جیہڑے نیں اوہ، نہیں، نہیں، نہیں۔ انڈیا چ بولی، ہندوستان چ بولی جاندی ہے۔ بالکل، اوہ زیادہ بولدے نیں۔ پنجابی سوہنی تے سنکھی زبان ہے، اوہ بولدے نیں۔ لیکن پنجابی دا بانی ایتھے پاکستان دا۔ صحیح۔ اودھروں تے نہیں نیں۔ اوہناں کول تے پہنچی ہے، پروڈکٹ ہے اوہناں کول تے گئی۔ زبان تے موجود تاں سی ہے۔ جناب، بے حد شکریہ۔ ہن جیہڑی سرائیکی ہے۔ ہاں۔ سرائیکی گھنی تعداد نال نہیں بولی جاندی۔ اوہ صرف سرائیکستان ہے۔ سرائیکستان، سرائیکی تقریباً کافی زباناں سرائیکی دیاں نیں، کوئی اک زبان نہیں سرائیکی اک وی۔ جیسے پنجابی دے لہجے نیں نا، سرائیکی دے وی کافی لہجے نیں۔ سرائیکی دے وی لہجے نیں۔ میانوالی دی سرائیکی الگ ہے، بہاولپور علاقے دی سرائیکی الگ ہے، جھنگ دی سرائیکی الگ ہے، ملتان دی تھوڑی جہی اوہ وکھری پے جاندی۔ ہر علاقے تقریباً سرائیکی چ فرق ہے۔ اپنی پنجابی تے خیر نہیں فرق ایتھے۔ ہاں، پنجابی چ کوئی نہیں فرق، کیونکہ میں ماشاءاللہ مینوں 18-19 سال ہو گئے سرائیکی نال رہ کے کم کردے، میں کافی بارے۔ نہیں، کوئی سرائیکی آؤندا، کوئی شعر، کوئی گل؟ نہیں یار، کوئی شعر پکائے وی گل۔ دوست ہے نا سرائیکی تے، جدوں فون کرنا سرائیکی نال گل کری دی ہے۔ اچھا، اچھا۔ ہاں۔ بڑی گل ہے جناب، بڑی خوشی ہوئی تسی جناب تشریف لے کے آئے نیں۔ ہوندا کہ سرائیکی یا پنجابی جدوں گل کردے۔ اچھا۔ میرے نال واقعہ ہو چکیا، میں ٹرین چ آ رہیا ساں تے میرے نال دوست سن سارے سرائیکی۔ تے اوہ سرائیکی نال گل کردے، کدی کدی پنجابی وچ بول بیٹھے نا، پنجابی نال، اساں پنجابی نال گل کراں۔ فیر اوہ نال دے مسافر سی، اوہناں نے مینوں پچھیا باقاعدہ بلا کے، اوس کہ بھائی توں سرائیکی یا پنجابی ایں؟ میں کہیا یار بیسیکلی میں پنجابی ہاں۔ کہندے یار سرائیکی تے نہیں بولنا چاہیدا، میں پکا سرائیکی۔ میں کہیا بھائی میں سرائیکی نہیں، لیکن سرائیکی زبان جتھے جاؤ، جیہو جیہا ماحول، اوہدے نال بولنا شروع کر، بالکل۔ لیکن میں ہاں پنجابی۔ کہندا یار محسوس ہی نہیں ہوندا کہ توں سرائیکی نہیں۔ احسان علی صاحب آکھدے پئے نیں، بھائی محمد شوکت صاحب آکھدے نیں، جی جی بھائی، بھائی کو میں نے دیکھا ہے، دیکھا ہوا ہے پہلے، اس لیے میں نے پوچھا۔ ہن ہوئے گا، تسی اپنی ملاقات ہوئی ہے، میں شاید ہن کون ہے، تسی دسو نا مینوں، پہلے دسو۔ میرے ذہن چ نہیں آ رہا میں۔ سرائیکی کے بھی کئی لہجے، بالکل جی، سرائیکی دے بہت سارے لہجے نیں۔ اور سرائیکی زبان جیہڑی ہے نا، شاکر شجاع آبادی نوں میں سلوٹ پیش کرنا، اوہناں نے سرائیکی زبان تے بڑا کم کیتا ہے، لیکن اوہناں دی عزت نہیں ہوئی۔ سرائیکیو۔ باقی اوہناں شعر مینوں بڑا پسند آندا، ایہدا بس کر شاکر روون دی، تیری دھاڑ کو سندا کوئی۔ کوئی نہیں، آئے، بس کر شاکر روون کو۔ تیری دھاڑ کو سندا کوئی۔ تیری دھاڑ کو سندا کوئی نہیں۔ واہ، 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 واہ۔ یار شاکر شجاع آبادی کمال است۔ کمال ہے۔ جناب شاکر شجاع آبادی کمال ہے۔ کدی کدی آندے نیں دوست، لاندے نیں ویڈیو۔ جناب میں براڈ the time وی ختم ہو گیا، 1 گھنٹے دی براڈ ہے کہ زیادہ لمی کرنی؟ نہیں، بس ٹھیک ہے، ماشاءاللہ۔ جناب 1 گھنٹے دی براڈ ہے جناب، صبح بخیر پروگرام تسی ویکھ رہے تے گلاں باتاں ہوندیاں نیں، رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گالاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جیہی گل کدی وی اسی نہیں کیتی۔ جناب تسی پاکستانی ٹائم دے مطابق ساڈے کول جناب صبح 8 وجے صبح بخیر پروگرام وچ اور شام نوں 8 وجے جناب پنجابی ٹائم پروگرام دے اندر تشریف لیا سکدے ہو۔ اپنی کوئی گل بات کرنی ہووے جناب ساڈے نال ضرور سانجھی کرو۔ اللہ صاحب میرے کول آئے، انہاں دا میں شکر گزار ہاں، جتنے کہ براڈ تے تشریف لے آئے، ساریاں دا میں اپنا شکر گزار۔ لے آؤ یار حوالے رب دے میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈے تے میرا اللہ بیلی، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔ اللہ تعالیٰ صاحب۔